دائیں سے حضور آتے، بائیں سے ہم آتے، دیکھنے کا آقا کو غلاموں کو سرور آتا۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں، رسم و رواج تو جان چھڑا لو، بہن باجی تو جان چھڑا لو، جتنے اہل حدیث بھائی، دیوبندی بھائی، بریلوی بھائی جتنے بیٹھے ہیں، سبھی کا ماٹو ہے مصور کھینچ و نقشہ، جس میں اتنی صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو، حضور دے سچے عاشق بن جاؤ، حضور دے سچے نوکر بن جاؤ، مذاق دے کاجل والے نبی لاؤ، کلمہ پڑھنے والے بن جاؤ، عملی طور تے مسلمان بن جاؤ۔ میں 10 منٹ صرف اس رسومات لانیاں نہیں، تاکہ آخرت تیرے سامنے منظر کشی ہو جاوے، حضور دا سچا نوکر ہوئے، جدی ہر ادا تے موڑ مصطفیٰ دی، فتبیونی حضور دے تابع، ومن یطع الرسول فقد اطاع اللہ، جنہیں میرے نبی دی اطاعت کی تھی گویا انہیں اللہ دی اطاعت کی تھی۔ ادا مطلب ہے میں ترجمہ کرنا ہوں نہیں عزیزان من، خدو سرکار مدینہ رو کر بسینا احمد مجتبہ محمد مصطفیٰ ماننے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، مازاد دے کاج والے نبی، عالم نشہ دے سینے والے، حلیمہ دے راج دلارے، احمد مجتبہ محمد مصطفیٰ ماننے والوں، میرے نبی کریم ماننے والوں، نکاح دے موقع تے جڑیاں ایتاں پڑھیاں جاندیاں نے، جڑیاں جناب جی آج اس دولے دے سامنے ایک عالم دین نے پڑھنیاں نے، نکاح پڑھاؤں دے موقع دے عرض کردہ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ قرآن کہتا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ۔ ایک قرآن دیا آیتیں دے لاگے پڑھیاں جان گیاں، کیوں پڑھیاں جان گیاں مسلمانوں؟ ایدا معنی اے بندا ہے میاں تے بیوی، مرد عورت دا لباس ہے، عورت مرد دا لباس ہے، میاں بیوی دی عزت ہے، بیوی میاں دی عزت ہے۔ اللہ نے کہا جدو بندھن چ بندے جاؤ، جدو نکاح دا بندھن بندیا جائے، گرا لگ جاوے تے پھر فرمایا اللہ تو ڈر کے زندگی گزارنی ہے۔ بیوی مرد نہ جھوٹ نہ بولے، بیوی مرد نہ جھوٹ نہ بولے، مرد اپنی بیوی نہ جھوٹ نہ بولے۔ ایتھے ایک مسئلہ بیان کرا، اے ایتاں تد پڑھیاں گئی ہیں میاں تے بیوی زندگی اللہ تو ڈر کے گزارن، یعنی ایک دوسرے دے حقوق پورے کر۔ دولے دے کول جڑیاں ایتاں پڑھی جاندیاں علماء کرام نوں چاہیے خود ہی تشریح کرن۔ آج کتنی عورتیں قرآن کہندا پیا عورت مرد لباس ہے، مرد یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم، یہ قرآن۔ آج کتنے مسلمان ہیں، جتنے مسلمان بیٹھے اللہ نے دنیا میں دیکھے انسان کو پیدا کیا، یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون، اے انسانوں میری عبادت کرو۔ مگر جب یہ نکاح کا موقع ہے اللہ قبول فرمائے، یہ نکاح کا موقع ہے نا، تو آج کتنے مسلمان بیٹھے ہیں، یہ سارے میرے دوست میرے چاند، یہ جتنے دولے بننے والے ہیں، ابھی کئی تو بن چکے ہیں نا، یہ میرا چاند تو ابھی آج دولہا بنا ہے نا، تو یہ سبھی دولوں کو میں سمجھانا چاہتا ہوں کہ یہ جب نکاح کے موقع پہ یہ آیت آتی ہے نا، تو آپ سمجھ جایا کریں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا، تو اس کا مطلب ہے کہ میاں بیوی سے سچی اور سیدھی بات کرے اور بیوی میاں سے سچی اور سیدھی بات کرے، اور عورت مرد کا لباس مرد عورت کا لباس۔ اب ہمارا کیا، یہ لباس ہم نے پہنا ہے، اس پہ کوئی گندگی پھینکے ہمیں برداشت ہوگی؟ نہیں۔ ادھر کوئی بندہ پیسے سوڑ دے نا، کہتے نہیں یار پرہ جا کے سوڑ، سارے جتی دا بیڑا گرک کرتے، کپڑے دا بیڑا گرک کرتے، نویں کپڑے پا کے بیٹھے نا سارے، تو کوئی بندہ کوئی بھی بندہ یہ نہیں کہہ سکتا جتنے بیٹھے ہیں سارے میرے اتنے پیسے سوڑتے تاکہ میرے کپڑے خراب ہوں،
یہ لباس ہے نا، آج پہلو جی عورت مرد کا لباس ہے، ہم اپنے لباس پہ گندگی برداشت نہیں کرتے۔ تو میں حیران ہوں اج دے بندے، کسی کو بندہ پرے چ بھائی سنا بھائی گھر والی کس طرح دی، چپ کر یار میرا ہی حوصلہ میں وساؤن دیا ہی، اور کوئی ہوئے تو مینا نہ کٹے۔ تے جے بیوی نو پوچھ لو کسی نے بھی بھੈਣਾ تو کیوں طلاق لینی، کیوں تو رسی ہے، پرے دے وچ بندہ کہہ ہی دیندا ہے بھੈਣਾ مسئلہ کی، آندی ویرا میرا ہی حوصلہ یہ 10 سال کڈے ہی ہور ہوندی مینا نہ کٹ۔ اے حالات نے مرد عورت کا نبی لباس گندا کر رہے ہیں اور عورت مرد کا لباس گندا کر رہی۔ نہ میں اپنی بہنوں کہاں گا بہنوں ہاں آج یہ زندگی ہے، جتنے تسی بیٹھے جے آج اپنے دل و دماغ چ نوٹ کر لو کہ جو عورت اپنے مرد کی عزت کی سکی نہیں وہ اس نے اس کو میاں مانا ہی، اور جو مرد اپنی بیوی کی عزت کا سکا نہیں انہیں بھی اپنی بیوی نہیں انہوں منیا۔ بلکہ میرے نبی فرمان دینے عورت مرد دیاں چگلیاں نہ بیالا گلی چ نہ کرے، تے مرد اپنی بیوی دیاں برائیاں کسے اگے بیان نہ کرے، بلکہ وہ دیاں ذاتی باتاں بھی کسے اگے بیان نہ کرے۔ اللہ دے نبی فرمان دینے سنو ذرا دھیان دینا، النکاح نصف الایمان، نکاح ہی آدھا ایمان ہے، النکاح من سنت، نکاح میرے نبی دی سنت ہے۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں، سدو امام عالی مقام حسنین دے نانا جانو ماننے والوں، میرے مدری تاجدار حلیمہ دے راجدار دا کلمہ پڑھنے والوں، مازاد دے قاضر والے نبی نو ماننے والوں، میرے مدری کریم آقا دا کلمہ پڑھنے والوں، مسرور دے باسیوں، میرے جان میرے مکھن میری ملائی مومن دی شادی تے جمع ہونے والوں، جتنے مہمان آئے نے لفظ سن لو ذرا دھیان دینا، احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والوں، میرے مدری کریم آقا دا کلمہ پڑھنے والوں، پترو لوکاں نو کاپیاں دین دے مینوں 500، واہ میرا چان ہے، اللہ تعالی عمر چ برکت فرمائے میرے چان نے، ہاں بار تے بڑے پیسے سٹے نے، اللہ تعالیٰ بھی انہاں دے عمر چ برکت فرمائے۔ جدوں امام الانبیاء آدھا کلمہ پڑھنے والے پیار کردا میں نہ بچیاں نال، اللہ تعالی عمر چ برکت فرمائے۔ عرض کردا پیا مسلمانوں، جدوں امام الانبیاء حسنین دے نانا جان ماننے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، مازاد دے قاجر والے نبی نو ماننے والوں، والضحیٰ دے چرے والے، واللیل دیاں ظلماں والے، مازاد دے قاجر والے نبی نو ماننے والوں، میرے مدنی کریم آقا نو ماننے والوں، عرض کرنا چاہ رہا میں میرے نبی نے فرما دیتا ہے عورت مرد دا لباس ہے، مرد عورت دا لباس ہے، ماں تین جاندیاں متاں، میں پڑھاں گا ماں پڑھاں گے میری ماں ہے، اللہ عمر چ برکت فرمائے، نالے ماواں دے پیسے تے پھر پتراں ہی کھانے ہوندے ہیں نا، اللہ میری ماں صحت والی زندگی دے، اللہ جاندا ماں تین جاندیاں متاں دے، اس گل دا تیے خیال رکھی، جس جگہ تے ہم تیرا قدم رکھے اس جگہ تے سر دے وال رکھی، سارے جگ نال جے نہ تیری بنے، اپنے خامن دے صلح تو نال رکھی، کلی خامن دی نو تو بہست سمجھی، تے نہ ویکھی بلند زبان ریانو، عورت ہو جو خامد نو رکھے راضی، تے سمجھے خامد دے کل اشان ریانو، میرے نبی فرمان دینے جڑی عورت خامد نو دیکھ کے بسم اللہ کہہ کے مسکرا کے دیکھے دروازہ کھول دیندی ہے، جڑی میری پسرور دی بہن خامد نو دیکھ کے مسکرا پے تے دروازہ کھول دوے بسم اللہ کہہ کے، اللہ دے نبی فرمان دینے اس بی بی واسطے اللہ جنت دے اٹھے دروازے کھول دیندا ہے۔ میں اپنی بہنوں نو کہاں گا بہنوں عورت مرد دے سکون واسطے بھیجیے، اوندیاں سر نو نہ بنیا کرو، خامد کا
घर आवे आउंदियां ये नहीं कहना शैंपू भी मुक्का है, आटा भी मुक्का है, चीनी भी मुक्की है, घ्यो भी मुक्का है, शान भी मुक्का है, फलाना भी मुक्का फलाना भी मुक्का है। नहीं भैने आउंदियां कुछ नहीं कहना, आउंदियां खामद नूं मुस्कुरा के वेखना है, उन्होंने बिस्मिल्लाह कह के दरवाजा खोलना है, उहदी जुत्ती दे तस्मे आप खोलने ने, क्योंकि औरत मर्द दे सुकून वास्ते बनाई। मेरियां भैणां नुस्खा इस्तेमाल कर, मेरे नबी दा दस्या बंदे दे मोबाइल च कोई पासवर्ड नहीं रहेगा, कोई गैलरी नहीं रहेगी, मोबाइल जिथे मर्जी पे आवे बंदा मोबाइल की राखी नहीं करेगा, उन्हें लोगों के नंबर चुल्हे पाने ने, जिन्हों घर बह के सुकून मिले, जिन्हों घर आया सुकून मिले। मैं अपनिया भैनों को समझा रहा शादी के मौके ते भैने खामद नूं मुस्करा के देखण वाली औरत दा मियाँ किसी वाल नहीं देखेगा, क्योंकि जन्नत दे सुकून घर चों लभदा है। बीवी घर च जन्नत दा नबी मेरे नबी ने कहा है नेक बीवी दुनिया दी जन्नत है। अल्लाह जानता है जिन्नियां मेरियां भैणां बैठियां है आउंदियां ए ना क्या कर अज मेरा सिर दुखदा है, अज मेरा ब्लड प्रेशर हाई है, भैने वो किहड़ा MBBS डॉक्टर है, उत्थे अस्पताल जाया कर, उत्थे चेक कराया कर।